طاقت ہے. کئی لوگ سوال کرتے ہیں جی قرضہ ہوئے تے پھر بھائی اگر قرضہ ہے تے وہ قرضہ ہونے کے باوجود کاروبار کر رہے ہیں تے قربانی بھی کر سکتے ہیں. ایک بندہ مقروض ہے, کاروباری بندے سارے مقروض ہوندے نے, جننے تاجر نے سارے مقروض نے. انہاں کسے کو لکھ لینا ہے تے کسے کو لکھ دینا ہے, کسے کو 2 لینا ہے تے کسے کو 3 دینا ہے, سارے مقروض نے. تے جے مقروض دی وجہ تو قربانی نو چھڑ دیو تے پھر قربانی دے گا کون؟ اس واسطے قربانی ہر اس بندے تے جڑا طاقت رکھدا ہے تے ایدا نصاب نبی پاک نے مقرر نہیں کیتا. اے ہر بندے نو آپ ہی سمجھ اللہ نے عطا کیتی ہے کہ میں دینے جوگا ہے کہ نہیں. ہن جڑے بندے کول اپنی جائز جڑیاں ضرورتاں نے کھان پین دیاں اور کپڑے ٹاکی دیاں وہ پوریاں کر کے جہدے کول جانور خریدن دی طاقت ہے وے انہوں خریدنا چاہیے. جے انہوں پتہ ہے مقروض بندے نو بھی پتہ ہے کہ میں پڑھ کر کے قربانی دیاں تے اگلے ہفتے میں دکان کھول کے دے واپس کر چھڑاں گا, اینے جوگا میں ہے ہاں, انہوں بھی قربانی دینی چاہیے. تے ایک گل دھیان رکھیا جے, آپ بڑے قسم دے سکالر پھر جاگ پے نے, اے قربانی رہن دیو کسے غریب نو دے چھڑو, قربانی رہن دیو کسے غریب نو دے چھڑو پیسے, قربانی دے پیسے کسے غریب نو دے چھڑو. اگے ایک بھائی نے بڑے اچھے دوست نے انہوں فون کیتا, کہنے لگے جی ایک بندہ آندا ہے قربانی رہن دو تے قربانی دے پیسے کسے غریب نو دے چھڑو. آندا نے ذرا انہوں سمجھایا جے مسئلہ. میں کہا یار جدو تسی ون سمجھے کپڑے بناندے ہو ہر مہینے 6-6 ہزار دا سوٹ ہے, اودوں تانوں غریب یاد نہیں آندا نہ 2-4 مہینے کپڑے بنا تے روپیہ کو 20-30 ہزار روپیہ اکٹھا کر کے غریب نو دے چھڑ, تینوں قربانی دے موقع تے غریب یاد آئے. ایک بہت بڑی سازش ہے کہ غریب دا نام لے کے تے اسلام دیاں مین چیزاں تو لوکاں نو روکیا جا رہا ہے. حج نہ کرو کسے ماڑے نو پیسے دے چھڑو, قربانی نہ کرو کسے ماڑے نو دے چھڑو. کل نو اے دے پتر دا بیاہ ہوے گا نا, اینے میرج آدو کرانا جڑا وزیرآباد جو سب تو مہنگا ہوئے تے روٹیوں پکانی ہے جڑی کدی کسے نہ پکائی ہوئے تے ڈھول ڈمکے دی فوجی بہن گجرانے ہو بگانا ہے کینٹ وچوں. او جی میں کو روز پتر دا بیاہ کرنا ہے, آج ہی تے کرنا ہے. او ظالما جیڑا 5-7 لاکھ پتر دے بیاہ تے ضائع کرنا ہی روڑ نہیں, اے کسے غریب نو دے, تینوں قربانی میرے غریب یاد ہوندا ہے. قربانی سنت ہے محمد رسول اللہ دی صلی اللہ علیہ وسلم. آپ نے حکم دیتا ہے اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ. نماز بھی پڑھتے قربانی بھی دیو. قربانی دی جنہوں طاقت ہے دے قربانی دینی چاہیے. اور قربانی واسطے جانور دیاں شرطاں اے انگلیاں دے گن لو, 6 عیب نے, 6 عیب جانور میں تو نہ چھیاں جو کوئی ایک بھی نہیں ہونا چاہیے تے جانور صحیح. نمبر پہلی گل تے وے اے ایباں نہیں گل ہوندی. پہلی گل تے نبی پاک نے فرمایا لا تذبحوا الا مسنّا, جانور مسنّا ذبح کرنا ہے. کیڑا جانور؟ مسنّا. سارے بولو, جڑے وچ سو گئے او بھی بولو, کیڑا جانور؟ مسنّا جانور ذبح کرنا. مسنّا کینو آندے نے؟ جے اگلے 2 دند ڈگ پے ہون, اگلے 2 دند ڈگ پے ہون, دوندا جنوں آندے. کم از کم دوندا اگر نہ لبے پوری کوشش کر کے, مہنگا انہیں ہاتھ نہیں پہنچیا یا لب دا ہی مارکیٹ تو نہیں مک گیا ہے, دوندا لبا نہیں, تے پھر بھیڑ دا 1 سال دا ہو سکتا ہے. بھیڑ دا اور دوجا نہیں, بھیڑ دا 1 سال دا جنہوں پکا کھیرا کہندے ہو, اے ادوں ہو سکتا ہے جدوں دوندا جانور نہ لبے. اے شرط بکرے چھترے چ بھی ہے, اے شرط گاؤں میڑے چ بھی ہے, اے شرط اونٹ چ بھی ہے, اے شرط لیلے چ بھی ہے. سارے جڑے حلال جانور جڑے ذبح ہوندے نے قربانی دے موقع تے 4 جانور انہاں چمن والے شرط دے وے گھٹ تو گھٹ دوندا ہوے, گھٹ تو گھٹ دوندا ہوے. تے دوندا نہ ہوے چوگا ہو جائے وہ بھی لگ جائے گا, چھکا ہو جائے لگ جائے گا, پر ایڈا بڈھا نہ ہوے کہ ہڈیاں جو میکھی نہ رہے. یہ سارے مسینہ دے وچ ہوندے نے. اس واسطے اینو آندے نے مسینہ, دوندا ہو جائے چوگا ہو جائے, پر دوندے تو گھٹ نہیں. دوندے تو گھٹ اگر نہیں دوندا لبدا تے پھر بھیڑ دا جڑا 1 سال
साल का खीरा है ना वो लग जाएगा, लेकिन उदों जो दोंदा ना लभे या लभदा होवे पर महंगा इन्ना कि लैण दी ताकत नहीं, तो फिर भेड़ का 1 साल का पक्का खीरा लैके ज़बह कर सकते हो। 6 ऐब ने जेड़े नहीं होने चाहिए जानवर विच। सिंग एक उत्ते खौल हुंदा है, एक विच गुल्ली हुंदी है, और जिहड़ी गुल्ली है ना गुल्ली टुटी ना होवे भुरी ना होवे, टुटी ना होवे भुरी ना होवे, गल समझ आ गई। नंबर 2 वो तो खौल भावें लथा होवे टेंशन कोई नहीं, विच जिहड़ी गुल्ली है ना टुटी ना होवे भुरी ना होवे। दूजा अख दे मुतलका अन्ना ना होवे भैंगा ना होवे काना ना होवे, गल समझ आ गई। गिन लिया जे ए सबक याद कर लो, हर साल भुल जाते हो। पहली गल सिंग दी गुल्ली टुटी ना होवे भुरी ना होवे। नंबर 2 अख काना ना होवे अन्ना ना होवे भैंगा ना होवे। नंबर 3 कन टुकिया ना होवे वड्डिया ना होवे चीरिया ना होवे, विच टुक ना लगा होवे, विच सुराख ना होवे। कई आदमी निशानी आस्ते लाए ने ते लांदा रहो, जिन्हों टुक लगा है वो जानवर लगना नहीं। कन टुकिया ना होवे वड्डिया ना होवे सुराख ना होवे विच ओदे, गल समझ आ गई। चीरिया ना होवे बिल्कुल सबूता कन होवे। कितनी गल्लां हो गईयां 3। नंबर 4 लत्तों लंगड़ा ना होवे, कि टुरदा होवे ते नजर आउंदा होवे कि लंगड़ा है, लंगड़ा ना होवे नंगा के ना टुरदा होवे। कितनी गल्लां हो गईयां 4 हो गईयां। नंबर 5 हो गईयां कि 4 हो गईयां ने, सिंग अखां ते कन ते उस तो बाद लत्त है जी। ते नंबर 5 एडा दुबला पतला ना होवे कि ओदी हड्डियां च वेखी ना होवे, यानी कमजोर बुढ़ा बीमार जिहदे पता ही कख नहीं। नंबर 6 ऐसा बीमार ना होवे कि ओदी बीमारी वादे होवे। एक वे बीमार ना होवे कि ओदी बीमारी वाजे होवे। दूजा वे कि ओ एडा बुढ़ा ना होवे कि ओदियां हड्डियां च मेखी ना होवे। 2 हो गईयां। तीसरी लत दे मुतलका लंगड़ांदा ना होवे। चौथी कन दे मुतलका कन वड्डिया टुकिया सुराख वाला ना होवे। 5वां सिंग दे मुतलका सिंग टुटिया भोया ना होवे। 6वां अख दे मुतलका अख जेहड़ी है वो अन्ना भैंगा काना ना होवे। ये 6 ऐब जिस जानवर विच नहीं वो जानवर कुर्बानी च लग सकता है। गल समझ आ गई है कि नहीं? हुण याद रहेगा। हुण तेरी मंडी दे मुफ्ती कोलों धोखा खाओगे। आज जेड़े जाते ना मंडी च उत्थे कई मुफ्ती बैठे ने, उन्हें नाल रस्सी फड़ी हुंदी है, नाल भाजी लग जाएगा मैं जुआना ना पिया तुसीं लैके जाओ। और कई बेचारे मंडी जाके फोन करते मौलवी जी जरा मसला दसिया जी, वो फिर आता भाजी मेरी गल कराओ जरा मौलवी नाल। वो गल करता हाँ जी भाजी की गल, मैं कहा जी जानवर विच ऐ ऐब है। और नहीं भाजी लग जाता है। मैं कहा यार कोडे ना गठड़ रमदी सिर पड़ गए ते फतवा हो रही है हैं मारा सरकार दियां ने ते फतवा तू मंडी च बैठ के दई आउंदे। ए नहीं साडे कोल फतवे ने, पर जिन्हां दे फतवे लैके आउंदे ने उन्हां नूं मुबारक। कुरान हदीस विच ए 6 ऐब जिहदे विच हुण वो जानवर ज़बह कुर्बानी वास्ते लगदा नहीं लगदा। ए मसला याद रखिया जे, अल्लाह अमल दी तौफीक अता फरमाए। दूजी जेहड़ी गल है आ साडे इमरान खान साहब दौरा उन्हां नूं किहा सी अमरीका दा ते हुण वापस आ गए ने। जेड़ा उथों मिशन लेके आए ने उस मिशन विचों मेन मिशन ये है कि कादियानियां दे उत्ते जेड़ा पाकिस्तान दे आए विच कुफर दा फतवा लगा और उन्हां नूं गैर मुस्लिम अकलीयत करार दिता गया है। एक कानून उन्हां ने खत्म करना है ते कादियानियां नूं उन्हां छूट देनी है कि तुसी मजहबी तौर ते आजाद हो, अपनी मसीतां बनाओ, अज़ाना आखो, लोकां नूं तबलीग करो। और 1974 दे अंदर जेड़े उलमा ते जेड़े हाकिमीन वक्त ने मिल के इन्हां नूं काफिर करार दिता वो सारे पागल सन। ये अज वखरा सिनेमा जम पे है। और ये भी सुनो, ये सिर्फ पाकिस्तान की नहीं बल्कि इस्लामी मुमालिक मलेशिया और इसको अलावा दीगर कई मुमालिक के मुतल्लिक़ में पढ़ रहा सा वो के इन्हां कादियानियां दे उत्ते बैन है, इन्हां ते पाबंदी है, ये शरियाम कुछ नहीं कर सकते। यानी पूरी दुनिया का मुसलमान मुत्तफिक है कि कादियानी मुर्तद काफिर है। तुसी भी आखो ओए कई आंदे ने जेड़े गोल मोल ने ए की है जे जी उन्हां नु तुसी कोई ना आखो दे हरज की है
وہ حرج ہے انہاں نو چھوٹ دیتی کل نو کوئی اور غلام محمد قادیانی جمے گا میری نبی میرے پیغمبر دی ختم نبوت تے ڈاکہ مارے گا اور یہ ختم نبوت تے ڈاکہ مارن والے ہیں ڈاکہ مار لیا تے تیرے ایتھے رحم دا کی فائدہ میں پڑھے ہیں آئمہ نے لکھے ہیں اور ختم نبوت تے ڈاکہ ہوئے یہ مسلمان کچھ نہ کر سکن مسلمانوں جیت دا کوئی حق نہیں انہاں نو مر جانا چاہیے کہ میرے نبی دی ختم نبوت دا تحفظ نہیں کر سکتے تھے اور تو تسی یہ نہیں جو کبھی نہیں کہ اپنے نبی دی ختم نبوت دا تحفظ کر سکو آسان کرنے انشاءاللہ کہو آسان اے صدر امریکہ دا ٹرمپ ہوئے پاوے ٹرنک ہوئے پاوے پیٹی ہوئے ساری دنیا دا کفر ملت واحدہ بن کے یک جان ہو کے پاکستان دے ٹٹ پوے اللہ ذوالجلال دی قسم اسی ہر طریقے نال مقابلہ کران گے اپنی جاناں قربان کرنیاں پیاں کر دیاں گے ٹکڑے ٹکڑے صحابہ دی طرح ہو جاواں گے پر قادیانیاں نے مسلمان نہیں مننا گے اور انہاں نو اسی کھلی چھوٹی نہیں ہون دیاں گے عمران خان کا پیو بھی قبر اٹھ کے آ جائے اللہ کی رحمت دے نام قادیانیاں دے والے نال کوئی کمپرومائز نہیں وہ اس ظالم نے مہنگائی کی دی ہے ٹیکس لائے سنو اساں سب کچھ برداشت کیتا ہے ٹیکس برداشت کیتے ہیں مہنگائی برداشت کی دی ہے لوگ بھوکے مر رہے ہیں برداشت کیتے ہیں ارے ظالم میرے نبی دی ختم نبوت تے ڈاکہ مارے اے برداشت ہو سکتا سارے کو ہو سکتا نہیں ہو سکتا میرے نبی دے صحابی حبیب کھلوتے دے مسلمہ کذاب دے سامنے انہیں کیا ہاتھ وڑ دیو وڑ دیتے گئے کیا میرے نبی من لے کیا نہیں من سکتا بازو وڑ دیو وڑ دیتے گئے کیا نبی من لے اور میں نہیں من سکتا موٹیاں تو لا دیو لا دیتے گئے کیا میرے نبی من لے نہیں من سکتا پیر وڑ دیو وڑ دیتے گئے کیا میرے نبی من لے نہیں من سکتا لتاں وڑ دیو وڑ دیتیاں گئیاں کیا میرے نبی من لے نہیں من سکتا آکھن لگا پیچھے رہ کی گئی آئی ایک داڑھی دے دار رہ گیا ہے آکھن لگا ٹکڑے ٹکڑے ہو جاواں گا میرے ٹکڑیاں تو بھی آواز آئے گی تے وہی آواز آئے گی وخاتم النبیین میرے نبی آخری نبی نے آپ تو بعد قیامت تے آ سکتی ہے نبی نہیں آ سکتا اور تو آجا بھی ایمان ہے گے نہیں ان پیچھوں ڈنڈا چڑھے ہیں ٹرمپ بنو انہیں ہن سختیاں کرنیاں نے اور پتہ جے کل ہو بھی دساں اے مہنگائی کیوں کیتی گئی ہے ٹیکساں دا زور کیوں ہے سب فرار ہے کہ تانوں جناب ملک لٹ گیا تے یہ ہو گیا تے وہ ہو گیا لٹیا کیا ہوے گا لٹن والا اے ظالم گھٹ لٹدا پیا اصل گل ہے شروع تو یہود و نصارا دا یہ وتیرا رہا کبھی تاریخ اسلام دی پڑھ کے دیکھو شروع تو یہود و نصارا دا یہ وتیرا رہا ہے جدو انہاں مسلماناں دے عقائد تے انہاں دے ایمان تے ڈاکہ مارنا ہوندا ہے پہلا انہاں نوں معیشت دی تنگی دیندے نے تاکہ مسلمان روٹی دی فکر تے پے جائے تے انہوں پتہ ہی نہ لگے کہ اسی کی پہ کرنے گا اوے اینے بھی تو انہوں روٹی دی فکر پا چھڑے ہے جنہوں پوچھئے ہاں بھائی وہاں جی مولوی جی سانو روٹی کھان دیو 2 ٹائم دی سانو 2 ٹائم دی روٹی نہ غرض ہے وہ جو مرضی پہ کرے اور تو 2 ٹائم دی روٹی پیچھے عقیدہ ختم نبوت بیچ چھڑے گا 2 ٹائم دی روٹی پیچھے میرے نبی دی حرمت دے ہوتے تو کمپرومائز کر لوے گا اور روٹی کے کتے بھی کھا کے سو دیتے ہیں روٹی کے جانور بھی کھا کے سو دے رہے اپنے دشمن دی اس چال نو سمجھو تو آٹا دشمن تو آنو بھوک وکھا کے تو آٹا ایمان لٹنا چاہ رہے اس واسطے خدا رہا روٹی پیچھے ایمان دا سودا نہ کرے چاہیے رزق پیچھے ایمان دا سودا بولو نہیں کرنا کہو انشاءاللہ اسی عقیدہ ختم نبوت دا تحفظ کران گے اور انشاءاللہ جیندے رہے تے اساں تہیا کر لیا کر پہنچاں گے جو اسی کر سکتے ہیں اساں جو ہی کرنا ہے
بستی بستی پہنچا گے، گھر گھر پہنچا گے، پنڈ پنڈ پہنچا گے، سکولاں تے جاواں گے، کالجاں تے جاواں گے، یونیورسٹیاں جاواں گے، جتھوں تک پہنچ سکے پہنچا گے، فردن فردن اجتماع کی صورت اندر لوکاں نوں سناواں گے، لوگوں میرا نبی آخری نبی ہے، محمد علیہ السلام صلی اللہ علیہ وسلم، آپ تو بعد کوئی نبی ہو سکتا نہیں، جیڑا نبوت کا اعلان کرے گا یا مننے گا مرتد کافر ہو جائے گا۔ اللہ سنو سمجھ عطا فرمائے۔ ٹائم بہت زیادہ ہو گیا ہے، میں باز رچانا، لیکن ایک گلاں بڑیاں ضروری سن، اس واسطے میں تانوں تکلیف دیتی ہے کہ جے تسی آ گھلا مولوی نے ٹائم اینا کر چھڑیا، جے تسی آج اپنی مصروفیات ہی چو 15 منٹ ٹائم نہیں زیادہ دے سکتے تو نبی پاک واسطے جان کے میں قربان کرو گے، سکھو اسلام واسطے قربانیاں دینا سکھو، انشاءاللہ دیا بولو انشاءاللہ۔ جان یہ نہ کہ ساٹھے کول اونج بھی مر جائے نا منجی تے پیا ہوئی تے جے نبی دی حرمت پیچھے رب دی توحید پیچھے مر جائیے تے اللہ دی قسم جنت پکی ہے۔ کل قیامت کا دن ہوئے گا، میرا نبی آگے گا میرے ختم نبوت کی خاطر شہید ہونے والے آ جاؤ، انشاءاللہ ساڑھے ہاتھ نبی دے ہتھاں جوان کے اسی اللہ دے نبی دے نال جنت دے جوان کے 3 جولائی کو روز منگل بعد مالے مغرب گل میرج آلے قاری صحیح میر محمدی سب تشریف لے آ رہے درست دین کے احباب پہنچے آلے، ایک چھوٹا جا اعلان ہو رہے، میں ترلہ ہی مارنا ہے، اعلان کی کرنا ہے، وہ اے ترلہ ہے، اب آروے تو میں کام ہوں ہے شیڈ پہ بنانے ہیں تے وہ تقریباً 1.25 لاکھ روپیہ 1,30,000 روپیہ وہ انشاءاللہ بھائی اور کچھ پیسے دے دیتے ہیں کچھ دینے ہیں، اتنے سولر پلیٹاں لگ گئی ہیں اور انشاءاللہ امید ہے کہ آج وہ شام تو پہلا میں چالو بھی ہو جانگیاں تے اللہ دی رحمت نہ یہ سارے کام تو آڑے تامنل ہو رہے ہیں تے کچھ پیسے دیتے ہیں کچھ دینے ہیں تے آج دے کے جاؤ گے پہلے آج نہیں تو نہ کل بھی چوکے لے لے ہیں انہوں نے کہنا مولوی تو پیسے نہیں دیتے چل تو اکیلا دیتے رو لے چلیے اس لے جانے پہنچ گیا پیچھے ہونا ہے توجہ فرماؤ اے بھائی پیسے سارے بھرپور کوشش کرنی ہے انشاءاللہ زیادہ تو زیادہ تعاون کر کے جانا ہے کرو گے نہیں انشاءاللہ آپ ایک وہ اسی کدی ابا عبدالمن بیٹھا ہے آندہ ہے کہ جمعہ دیو در پہی 8 لاکھ لے لو تو میں دنوا کیا میں کہا کل پکی کر میں آ جانا چل جمعہ یہ میں کہ پڑھا لئی میں چلو 8 لاکھ روپیہ لے مانگے اب کل حسنہ نہیں کہہ لے میں کچھ یہ نہیں تو میں کچھ جمعہ بیچنا ہوتے کہلے تسی ہیلپ کرو نا انشاءاللہ آج جڑے کام ہونڈے ہیں اپنے ہتھی کرواؤ سامنے بھائی لگے نے جڑے کام پہ کھائے انہوں نے پوچھ لو جا کے کی پہ بنا دے تو کنے دا بننا ہے ہاں جی جا کے پتہ کرو ریٹ کی ہے تے روپیے دیو تاکہ کام ہوئے یہ تہاڈی یعنی کہ ضرورت واسطے بنایا جا رہا ہے سامنے شیڈ پہ بنانے ہیں جگہ دے وچ تاکہ جڑے طالب علم موٹر سائیکل سائیکلاں تے اوندے نے سارا